اس واسطے بھائی قرآن پڑھ سو تے اللہ راضی تھی سیا اولادیں کو حافظ بناؤ عالم بناؤ جیدہ پتر قرآن دا حافظ ہو سیا اللہ سی فرمے دی حافظ صاحب قرآن پڑھتا ہی ونجا جنت مزلے تے چڑھتا ہی ونجا حافظ صاحب جتھا قرآن مکے وہ تینا محلے حافظ صاحب تو ہی جنت تے ونج تے ڈاہ بندے بے ہی نال گھدی ونجا حافظ قرآن دے والدین کو اللہ سیاں جنت نور دے ممبریں دے بلہات نورانی تاج پویسی جے کو دیکھو چھولے کھا کھا او پیڑ کو گنڈھی وٹی دے بلی میڈا پود سکول پڑھ پوے باس یہ ایسا نہیں سیادے سکول نہ پڑھاؤ لیکن اتنا تو ہوئے پہلے اللہ دا قرآن پڑھاؤ